کئی گزرے سلطان ہزاراں ہن وقت شاہ سرتاج شاہانہ لاباں تے ہم درباراں کن تخت گیا کن بخت گیا ون بنیا یار مزاراں درویش خاک جو ہن ون خاک تے نال گزارا ارشاد تلے سقف سما کئی رہ کے رکھن لڑ سلطان جہان گئے کئی غوث کتب ابدال گئے کئی تر کامل انسان گئے کئی فرعون شداد نمرود یزید سمر حامان گئے کئی درویش سکندر ہتھ خالی کئی حکمت تے لقمان گئے سپیکر وچ اعلان تھیندے سن باندے یار آوازاں پرانا شودا فوت تھی گئے ہے لحظے بعد جنازہ ودے موت دے کئی مارے ہوندن زخم تھی ویندے تازہ درویش منظر اصلی گھردا نہ ہے موری نہ دروازہ ایک وقت آسی انسان گزران جڑاں گستان ہوسی بند کوٹھی گپ اندھارا نہ سوجھلے دا سامان ہوسی رات اندھاری توبہ زاری نہ ڈیہں دا کوئی امکان ہوسی نہ دھمی دھمسی درویش دا نہ ملوان دی اذان ہوسی سپیکر وچ اعلان تھیندے کھڑا ملدی موت دا ہوکا تدا ہمسانا تلا رل وسدا ٹر گئی یار رتوں کا کیوں ظالم بنودا ظلم کرنے سن کے ظالم لوکا درویش کو قبضی کر کہنی کھڑا لیندے حال اجوکا کون ہدے جو مومن مردے جرا ہوئے مرد کمینہ تھی اشراف نہیں سکدا جرا رکھ دے دل وچ کینا کر برباد دیندے ویندے ساڑے انسان دا سینہ درویش صاف ہوئے ویندے دے شہر مدینہ اللہ پاک ہر کہیں کو دکھاوے وقت بخت پھرا سڈیندا جنا وقت انسان تے آندا وقت نہیں رہندا انسان شودے کو سمجھ نہ آوے او مالک جویں چاہندا وقت نہیں رہندا بادشاہ تے وقت ویندے اچا درخت تے ڈھاندا وقت نہیں رہندا وقت درویش یوسف تے آیا کھڑا وچ بازار وکاندا وقت نہیں رہندا ویواں سے پار آئے اللہ فرمیندا پے وَيَوْمَ يُنفَخُ فِي الصُّورِ میرا اسرافیل فرشتہ ایک بگڑ منہ تے رکھی کرے میں جڑے حکم ڈیسا پھوکا دیسی اے معاملہ درہم برہم قیامت قائم تھی ویسی پیچھے مایا کہ ہنسا تڑے امر دے وچ پابند کھڑے ہن آکھن کیوں نہیں آدا پرہیں وعدہ بے فرمان اولاد ہے پیو دی نہیں قدر رہا کوئی مادا پرہیں وعدہ بھول گئے درویش میں قول جو کیتے نہ جا پٹھڑے مریم زادہ پرہیں وعدہ میں حکم ڈیسا اے امر کرے سی نہ لگسی وقت زیادہ پرہیں وعدہ اللہ سونا آپ رحم کرے کہ یہ جھے کام انسان کریں دن تبک زمین دا بل ویندے ہوندی قتل و غارت فرش تے عرش خدا دا حل ویندے آندے جوش جلال مالک کو آیا کار ہی بدلا ٹل ویندے درویش منہ محمد دا روضہ دیکھتے بل ویندے اللہ دے قہر کو روضہ رسول کنے حیا ویندے کیا کل کہیں کو کل قادر کو کہیں اج وننے کہیں کل وننے آ ڈھکسی سر تے پے کا جل دل ماس رہے دل حل وننے کر پرواز یہ روح چودی یہ دھڑ خاک وچالے رل وننے درویش جگہ کا دین گزرے سدا ماس بدن دا ڈل وننے اپنی صلاح آپ کرندا پیاں کچھ سوچ سمجھ انسان ہے تو چکائی دیندا مہمان ہے تو پل گن جو کچھ پلنا ہے آیا قاصد موت نہ ٹلنا ہے یہ بت آخر تے گلنا ہے ون خاک مٹی وچ رلنا ہے اتھا زور کوئی نہ چلنا ہے تو واپس والنا ولنا ہے مت سمجھے کا جڑے بھگتا